الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم ثم الرضا عن ابی بکر وعن عمراء وعن علی وعن عثمان ذی الکرم بندائے پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شاہ والا حشم عارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی محبوب خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے اس وچ اللہ تعالی جل جلالہ دی ذات بابرکات نے اپنے پیارے حبیب نبی کریم رؤوف الرحیم صاحب خلق عظیم والضحیٰ دے چہرے والے واللیل دیاں زلفاں والے حامیم دے کنڈل والے یاسین دے سیرے دیاں لڑیاں والے علم نشرح دے سینے والے ما زاغ البصر دیاں پیاریاں تے سونیاں اکھاں والے طٰہٰ دی جبین والے والفجر دی پیشانی والے مکے والے مدینے والے عرش والے اور فرش والے جناب آمینہ رضی اللہ تعالی عنہا کے لال جناب فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے پیارے شفیق مہربان باپ حضرت امام حسن و حسین دے نانا جان نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام تسی اپنی سونی پیاری مٹھی شیریں زبان دے نال ارشاد فرما دو قل تسی کہہ دو یعنی اپنی پیاری سونی زبان دے وچوں ارشاد فرما دو ان صلاتی میری نماز و نسکی اور میری قربانی و محیایا اور میرا ظاہری طور سے زندہ رہنا و مماتی اور ظاہری طور سے پردہ کر جانا تہاڈیاں اکھاں تو اوجل ہو جانا اس زندگی دے سارے معاملات زندگی دے سارے حالات
جدوں دی اللہ تعالی دی ذات بابرکات نے مینوں زندگی عطا فرمائی ہے اس وقت تو لے کے ہن تک اور ہن تو لے کے قیامت تو بھی اگے جدوں تک خدا تعالی نے چاہیا اے میرا سب کچھ للہ اللہ تعالی دی رضا اور خوشنودی حاصل کرن دے واسطے ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نماز اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی قربانی، آپ جڑی 5 وقت دی نماز پڑھتے سن اور پڑھاندے سن اور عید الاضحیٰ دے موقع دے ہوتے نبی کریم علیہ الصلوۃ والسلام جڑی قربانی دیندے سن اپنی طرفوں اور اپنی امت دی طرفوں، اور نمازاں بھی اللہ تعالی دی رضا حاصل کرن دے واسطے اور قربانیاں بھی اللہ تعالی دی رضا حاصل کرن دے واسطے، دنیا دے وخالے واسطے نہیں یا بلے بلے یا شہرت حاصل کرنے واسطے نہیں، بلکہ اللہ تعالی دی رضا اور خوشنودی حاصل کرنے دے واسطے۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی ازل تو لے کے ابد تک نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے زندگی عطا فرمائی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام دی زندگی کدوں شروع ہوئی اللہ جاندا وے یا اللہ دے رسول جانتے ہیں؟ زندگی دین والا جاندا ہے یا زندگی لین والا جاندا ہے؟ کدوں تک زندگی رہے گی، کدوں تک اللہ تعالیٰ نے اپنے رسول علیہ السلام نے زندگی عطا فرمائی ہے؟ جدوں تک خدا نے چاہیا اور حضور علیہ الصلوۃ والسلام دی زندگی دے اختتام میں بھی زندگی دی انتہا میں بھی اللہ جاندا وے یا اللہ دا رسول جاندا وے، دین والا جاندا وے یا لین والا جاندا ہے۔ وہ دی وجہ یہ ہے کہ اللہ تبارک و تعالی بنان وچ اول ہے اور حضور علیہ الصلوۃ والسلام بنن وچ اول نے۔ خدا تعالی بھی اول اور خدا تعالی دی عطا دے نال حضور بھی اول، خدا تعالی بھی آخر اور خدا دی عطا دے نال حضور علیہ الصلوۃ والسلام بھی آخر۔ اللہ تبارک و تعالی بھی ظاہر اور اللہ تعالی دی عطا دے نال حضور علیہ الصلوۃ والسلام بھی ظاہر۔ اللہ تعالی بھی باطن اور اللہ تعالی دی عطا دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام بھی باطن۔ اللہ تعالیٰ فرماندا ہے هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء علیم۔ او اول بھی ہے، او آخر بھی ہے، او باطن بھی ہے، او ظاہر بھی ہے، اور او ہر چیز نو جانے والا بھی ہے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اے اپنی صفتاں اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے بھی عطا فرمائیاں نے۔ حضرت شیخ عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ مدارج نبوت دے اندر تحریر فرماندے نے کہ اے آیت مبارکہ حمد خدا بھی ہے اور نعت مصطفیٰ بھی ہے۔ اے آیت مبارکہ تعریف خدا بھی ہے اور تعریف مصطفیٰ بھی ہے۔ رب العالمین دی ذات بابرکات اول اور حضور دی عطا دے نال حضور اللہ تعالی دی عطا دے نال حضور بھی اول۔ خدا تعالی خالق ہون وچ اول، حضور علیہ الصلوۃ والسلام مخلوق ہون وچ اول۔
خدا تعالی رازق ہون وچ اول، نبی کریم علیہ الصلوۃ والسلام مرزوق ہون وچ اول، خدا تعالی حاکم ہون وچ اول اور نبی کریم علیہ الصلوۃ والسلام محکوم ہون وچ اول، خدا تعالی رب ہون وچ اول اور حضور علیہ الصلوۃ والسلام مرزوق ہون وچ اول، اللہ تعالی بنان وچ اول، حضور بنن وچ اول، خدا تعالی دین وچ اول، نبی کریم علیہ الصلوۃ والسلام لین وچ اول۔ یہ اللہ دی ذات ہی جان رہی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی کدوں بھی شروع ہوئی ہے، اور یہ بھی اللہ تعالی جانتا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی کنی ہے۔ ظاہری طور تے آپ دی زندگی 63 سال سی، ظاہری طور تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی 63 سال سی، 63 سال جڑے آپ نے عرب شریف دے وچ گزارے نے، جڑے آپ نے حجاز مقدس وچ گزارے نے، اور یہ 63 سالہ زندگی دے کچھ سال آپ نے مکہ المکرمہ وچ گزارے تے کچھ سال آپ نے مدینہ المنورہ وچ گزارے۔ یہ 63 سالہ زندگی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک ظاہری زندگی ہے، اور 63 سالہ زندگی تو پہلے جڑی زندگی سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی باطنی زندگی ہے، اور 63 سالہ زندگی تو بعد والی جڑی زندگی ہے یہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک باطنی زندگی ہے۔ علماء کرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زندگی دے 3 حصے کیتے ہیں۔ پہلا حصہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا نور جدو پیدا ہویا، اس وقت تو لے کے جناب آمینہ رضی اللہ تعالی عنہا دی گود مبارک وچ تشریف لیاؤن تک اے حضور دی زندگی دا ایک حصہ ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام دی زندگی دا دوسرا حصہ حضور علیہ الصلوۃ والسلام دے جناب آمینہ دے گود دے اندر تشریف لیاؤن تو لے کے 63 سال پورے ہون تک اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی دا دوسرا حصہ ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام دے وصال فرمان تو لے کے روز ابد تک یا جدوں تک خدا تعالی نے چاہیا اس وقت تک نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زندگی دا تیسرا حصہ ہے۔ اتنی لمبی زندگی، اتنی لمبی حیات، روزے ازل تو لے کے روزے ابد تک اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام نو زندگی عطا فرمائی ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام آپ کا نور تخلیق ہون تو لے کے ہون تک، اور ہون تو لے کے روزے ابد تک اللہ تعالی دی بندگی کردے سن، کردے نے، اور روزے ابد تک کردے رہن گے۔ اتنی لمبی زندگی، ساری دی ساری زندگی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ دی رضا دے واسطے وقف کر دیتی۔ اے میری زندگی بھی خدا تعالی دی رضا دے واسطے وے، میریاں نمازاں بھی خدا تعالی دی رضا دے واسطے، میریاں قربانیاں بھی خدا تعالی دی رضا دے واسطے، اور ظاہری طور پہ میرا جینا بھی خدا دی واسطے، خدا دی رضا واسطے، اور ظاہری طور پہ میرا مرنا بھی خدا تعالی دی رضا دے واسطے۔ 4 چیزاں اللہ تعالیٰ دی ذات بابرکات دے نام نبی پاک علیہ الصلوۃ والسلام نے لا چھڑیاں نے۔
حضور علیہ الصلوۃ والسلام اپنی نمازاں اللہ کی رضا دے واسطے، اپنی قربانیاں اللہ کی رضا دے واسطے، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو حضرت آمنہ دی گود وچ تشریف نہیں سن لے آئے، حضور اس وقت بھی اللہ تبارک و تعالی دی بارگاہ چ رکوع و سجود فرماندے سن، اور جدو آپ جناب آمنہ دی گود وچ تشریف لے آئے، اس وقت تو لے کے 40 سال دی زندگی تک نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنا بچپن گزاریا جناب حلیمہ سعدیہ دے گھر، تو وہ بھی اللہ دی رضا دے واسطے، جناب آمنہ دے کول آپ دی پرورش وچ رہ کے، آپ دے زیر سایہ رہ کے جڑا بچپن گزاریا وہ بھی اللہ دی رضا دے واسطے، اور جی جوانی آپ نے ابو طالب دی نگرانی وچ رہ کے گزاری، کفالت وچ رہ کے گزاری، وہ جوانی بھی اللہ دی رضا دے واسطے، 40 سال تو لے کے معراج شریف دا معجزہ عطا ہون تک جڑی آپ نے زندگی گزاری وہ بھی اللہ تعالی دی رضا دے واسطے، اور معراج شریف دا معجزہ جدو عطا کیتا گیا تے نمازاں فرض ہو گئی، اے معراج شریف دے معجزہ عطا ہون تو لے کے 63 سال دی زندگی تک نبی کریم علیہ السلام نے جڑا بڑھاپا گزاریا، وہ بڑھاپا بھی خدا تعالی دی رضا دے واسطے، اور وصال شریف تو لے کے ہون تک جڑی زندگی آپ عالم برزخ وچ گزار رہے ہیں، وہ زندگی دے وچ بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دی بارگاہ وچ قیام فرماندے نے، رکوع و سجود پہ فرماندے نے، قوما قیام فرماندے نے، اور اس چیز دا ثبوت اللہ تعالیٰ دے قرآن تو بھی ملتا ہے، حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک تو بھی ملتا ہے، الذی یراک حین تقوم، اے میرے محبوب جدو تسی قیام فرماندے ہو اللہ تعالیٰ کی ذات تمہیں وہدی رہتی ہے، آپ قبر وچ عالم برزخ دے وچ جا کے بھی اللہ تعالیٰ دی ذات بابرکات دی بارگاہ چ سجدہ فرماندے نے، رکوع و سجود پہ کرتے ہیں، قوما قیام پہ کرتے ہیں، اور ایک وقت ایسا آئے گا نبی کریم علیہ الصلوۃ والسلام 70,000 فرشتیاں دے چرمٹ دے اندر، 70,000 فرشتیاں دے جلوس دے وچ آپ قبر وچوں باہر تشریف لے ہون گے، 70,000 فرشتے آپ دا استقبال کرنے واسطے کھلوتے ہون گے، اور اگے اگے مدینے دا لاڑا ہوئے گا، ساری کائنات دا مالک تے مختار ہوئے گا، پیچھے پیچھے 70,000 فرشتے ہون گے، میدان محشر دے اندر تشریف لے ہون گے، امت مصطفیٰ حضور کی بارگاہ چ حاضر ہوئے گی، یا رسول اللہ نظر کرم فرماؤ، اسی تہاڈی نگاہ دے طلبگار ہاں، ساڈی شفاعت کرو، نبی کریم علیہ الصلوۃ والسلام میدان محشر دے اندر سجدہ کرن گے، وہ بھی اللہ تعالیٰ دی ذات دی رضا واسطے ہوئے گا، جب خدا تعالیٰ راضی ہو جائے گا کہ اللہ تعالیٰ فرمائے گا میرے محبوبہ ہن اپنا سر سجدے وچ چک لو، جس طرح تسی آکھو گے اسی طرح کیتا جائے گا، اسی طرح کیتا جائے گا۔ اگوں تسی اندازہ کرو جدو جنتی جنت وچ چلے جان گے، جہنمی جہنم وچ چلے جان گے، جہنمی جہنم وچ جان گے تو ہم فیہا خالدون، جنتی جنت وچ جان گے تو انہاں واسطے بھی ہم فیہا خالدون، او اوتھے ہمیشہ رہن گے، اے ایتھے ہمیشہ رہن گے، جنتی جنت وچ ہمیشہ رہن گے، جہنمی جہنم وچ ہمیشہ رہن گے، تے جنتی جڑی زندگی ہے وہ لا محدود زندگی ہے، جنتی جڑی زندگی ہے وہ لا متناہی زندگی ہے، جنتی جڑی زندگی ہے وہ بے حد و بے حساب زندگی ہے، جنتی جڑی زندگی ہے او دا کوئی کنارہ نہیں، او دی کوئی حد نہیں، لا محدود زندگی، او زندگی دا کوئی اخیر نہیں،
اللہ تعالیٰ کی ذات و برکات نے یہ ساری زندگیوں کے حصے، زندگیوں کے سارے حصے اللہ تعالیٰ کی رضا دے واسطے وقف کر دیتے ہوئے ہیں۔ وَمَحْيَايَ، میری حیات، میری زندگی للہ، اللہ تعالیٰ دی رضا دے واسطے، میری زندگی، میرا جینا، میری حیات، میری وفات، میری نمازاں، میری قربانیاں، یہ سب کچھ اللہ تعالیٰ دی رضا دے واسطے نے۔ حالانکہ نبی پاک نے صلاۃ و سلام دی ذات با برکات نو جڑی خدا تعالیٰ نے عزت عطا فرمائی ہے، کوئی گھٹ عزت عطا فرمائی ہے؟ بہت زیادہ اللہ تعالیٰ نے عزت دیتی ہے۔ حضور علیہ صلاۃ و سلام دی بلے بلے کو تھوڑی جی بلے بلے نہیں، حضور دی بلے بلے فرشوں تے بھی ہو رہی ہے، حضور دی بلے بلے عرشاں تے بھی ہو رہی ہے۔ ہر جہان دے وچ نبی پاک علیہ صلاۃ و سلام دی بلے بلے، حضور علیہ صلاۃ و سلام نو اللہ تعالیٰ نے اتنی زندگی عطا فرمائی ہے۔ اج سانو تھوڑی جی زندگی ملے نا، تھوڑی جی زندگی، تھوڑی جی عزت حاصل کرن دے واسطے، اپنی اے لام، اپنی اے چند روزہ زندگی دے وچ، چند روزہ زندگی وچ تھوڑی جی عزت دے واسطے اسی نمازاں پڑھنے ہیں، تھوڑی جی عزت دے واسطے اسی روزے رکھنے ہیں، تھوڑی جی عزت دے واسطے اسی جہاد کرنے ہیں، تھوڑی جی عزت دے واسطے اسی بکریاں دیاں، چھتریاں دیاں، اونٹاں دیاں، گاواں دیاں قربانیاں دینے ہیں، تھوڑی جی عزت حاصل کرنے دے واسطے، اور کنال ہے ایک محدود زندگی حاصل، زندگی محدود زندگی وچ محدود عزت حاصل کرنے دے واسطے اسی اینیاں سخاوتاں کرنے ہیں، اور ہزاراں روپیہ، لکھاں روپیہ، کروڑاں روپیہ اسی صدقہ اللہ تعالیٰ دی بارگاہ چ پیش کرنے ہیں، اللہ تعالیٰ دی راہ چ دینے ہیں، کہدے واسطے اے نیک عمل پہ کرنے ہیں سانو کوئی چنگا آکھے، ساری کوئی عزت کرے، پر اس طرح دی عزت کوئی عزت نہیں۔ نمازاں پڑھو، روزے رکھو، حج کرو، زکاتاں دو، نیک عمل کرو، دنیا دی بلے بلے واسطے نہیں، دنیا دی بلے بلے حاصل کرن دے واسطے نہیں، بلکہ اللہ تعالیٰ دی رضا حاصل کرن دے واسطے، پروردگار عالم دی خوشنودی حاصل کرن دے واسطے۔ ایک بندہ سی نا، اس پوچھیا، ایک دوست نو ملیا، کہندا تیرا نام کی ہے؟ وہ کہندا جی میرا نام حاجی عبدل کریم ہے۔ نیت دی گل دیکھو، وہ کہندا جی میرا نام حاجی عبدل کریم ہے۔ انہیں پوچھا تیرا نام کی ہے بھائی؟ میرا نام تو پوچھ لیا ہے، میرا نام حاجی عبدل کریم ہے۔ تیرا نام کی ہے؟ وہ کہندا جی میرا نام نمازی عبد الرحیم ہے۔ وہ کہندے میرا نام نماز حاجی عبد الکریم ہے، کہندے میرا نام نمازی عبد الرحیم ہے۔ وہ نمازی عبد الرحیم حاجی عبد الکریم نو کہندا ہے کہ میرا نام نمازی عبد الرحیم ہے۔ وہ حاجی عبد الکریم کہندا ہے، وہ اللہ دے بندیا، حاجی عبد الکریم تے ہو گیا تے نمازی عبد الرحیم کی ہوندا وے؟ حاجی عبد الکریم تے ہو گیا تے نمازی عبد الرحیم کی ہویا؟ لوکاں دے ناماں نال حاجی تے لگ جاندا ہے، نمازی اج کل کدی کسی کے نام نہیں لگا، کسی نے نہیں بولیا۔ وہ نمازی عبد الرحیم حاجی عبد الکریم نو کہندا ہے، اصل میں چاہ کو نہیں مینوں کہ میرے نام دے نال نمازی لگے، میں تینوں سمجھانا وا پیا۔ کی سمجھانا مینوں پیا؟ اس آخیا توں سال وچ کنے حج کرنا ہے؟ آخر جی میں ایک حج کیتا ہے، سال وچ ایک حج نہیں بلکہ میں زندگی وچ ایک حج کیتا ہے۔ اس آخیا تو اگر زندگی میں ایک حج کیتا ہے، کیونکہ حج زندگی میں ہے ہی ایک مرتبہ فرض ہے، تو زندگی میں ایک حج کیسے کیتا ہے تے ایک حج کر کے اپنے نام تو حاجی عبد الکریم لا لیا ہوئے، تے میں تے روزانہ دیاں 5 نمازاں پڑھنا، میں تے روزانہ دیاں 5 نمازاں پڑھنا، میں فجر ویلے نماز پڑھنا، ظہر ویلے نماز پڑھنا، عصر ویلے نماز پڑھنا، مغرب ویلے نماز پڑھنا، عشاء ویلے نماز پڑھنا، جمعے ویلے نماز پڑھنا، عید الفطر کے ٹائم تے نماز پڑھنا، عید الاضحیٰ کے ٹائم تے نماز پڑھنا، تہجد ویلے نماز پڑھنا، اشراق کے ویلے نماز پڑھنا، چاشت کے ویلے نماز پڑھنا، یا وبین کے ویلے نماز پڑھنا وا، میں تے فرضی نمازاں پڑھنا، نفلی نمازاں پڑھنا وا،
روزانہ دیا 5 فرض نمازاں پڑھنا وا اور 5 فرض نمازاں تو علاوہ میں کئی نفلی نمازاں بھی پڑھنا وا تے جو تو سال وچ اے تو زندگی وچ ایک حج کر کے حاجی عبدل کریم بن سکنا ہے تے میں روزانہ 5 نمازاں پڑھ کے نمازی عبدل رحیم نہیں بن سکتا. اصل سمجھایا انہوں سی تیرا گمان غلط ہے، تیرا تصور غلط ہے، تیرا نظریہ غلط ہے. میں تینوں پوچھیا وے تیرا نام کی ہے، میں تینوں یہ نہیں پوچھیا کہ تو حج کیتا کہ نہیں کیتا، میں تینوں یہ نہیں پوچھیا کہ تو حج کیتا کہ نہیں کیتا، میں تینوں پوچھیا وے تیرا نام کی ہے کہ تو مینوں دسنا ہے میرا نام عبدل کریم ہے. تے حاجی عبدل کریم نام تو نہیں ہے، تے ایک صفت ہے تیرے وچ تو جڑا حج کیتا ہے یہ تیری صفت ہے. تے میں تیری صفت نہیں پوچھی، میں تیرا نام پوچھیا ہے. تیرے والدین نے تیرا نام کی رکھیا سی؟ اس واسطے نیت کرو، نہ کران واسطے نہیں، نیت کرو اللہ تعالیٰ دی رضا حاصل کرن دے واسطے. کسے چنگے کام دی نیت کرو. اے جڑ ٹی وی اتے میڈیا دے اتے جی فلانے وزیر نے اینے لاکھ روپے دا چیک کٹ کے دے دیتا ہے فلانے محلے دیاں گلیاں بازار بنان دے واسطے، ہاسپٹل بنان دے واسطے، یا ٹینکی لوان دے واسطے، یا فلانا کام رفع عامہ کرن دے واسطے فلانے بندے نے اینے لاکھ دا اینے کروڑ دا چیک کٹ کے دیتا ہے. تے دکھایا کتے جا رہا وے؟ ٹی وی دے اوتے میڈیا والے وکھاندے نے پے، پوری دنیا وچ دا چرچا پیا ہوندا وے. سخاوت کتنے پیا کردا ہے، نیکی کتنے کرن دیا ہے، تے او اپنی نیکی دا جڑا چرچا وے پوری دنیا وچ کراندا وے پیا کہ پوری دنیا مینوں ویکھے میں نیکی پیا کرنا وا، پوری دنیا مینوں ویکھے میں نماز پیا پڑھنا وا، پوری دنیا مینوں ویکھے میں حج پیا کرنا وا، پوری دنیا مینوں ویکھے میں سخاوت پیا کرنا وا، پوری دنیا مینوں ویکھے میں روزہ پیا رکھنا وا، پوری دنیا مینوں ویکھے میں روزہ پیا افطار کرنا وا، پوری دنیا مینوں ویکھے میں تلاوت پیا کرنا وا. یہ غلط نے سارے نظریات، یہ خیالات اور تصورات تخیلات غلط نے. چنگا نظریہ او داوے جڑا کوئی بھی نیکی دا کام کردا تے اللہ تعالیٰ دی رضا واسطے کردا، تو دنیا دی مشہوری واسطے نہیں کردا، دنیا دی مشہوری واسطے نہیں، وہ تے اللہ تعالیٰ دے رسول دی حضوری واسطے کردا وے. تے کام کوئی بھی کرو نیکی دا دنیا دی مشہوری واسطے نہیں کرنا چاہیے، بلکہ اللہ دی بارگاہ وچ حضوری واسطے کرنا چاہیے. رب العالمین دی ذات بابرکات نے قرآن پاک فرمایا میرے محبوبہ کہہ دے، اے میرے محبوبہ اعلان فرما دے میری نمازاں بھی اللہ دی رضا دے واسطے، میرے رکوع و سجود بھی اللہ دی رضا دے واسطے، میرے قوما قیام بھی اللہ دی رضا دے واسطے، میرا ظاہری طور سے جینا بھی اللہ دی رضا دے واسطے، میرا دنیا تو پردہ فرما جانا بھی اللہ دی رضا دے واسطے، دنیا دے وکھالے واسطے نہیں، دنیا دی بلے بلے واسطے نہیں، وکھاوے واسطے نہیں، بلکہ پروردگار عالم دی رضا حاصل کرن دے واسطے وے. ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین. ہر نیکی سر تو لے کے پیروں تک جسم دی ایک ایک حرکت پروردگار عالم دی رضا دے واسطے وے. میں تجارت کرنا تے اے بھی رضا دے اللہ دی رضا دے واسطے وے، میں سیاست کرنا وا تے اے بھی اللہ تعالی دی رضا دے واسطے وے، میں قیادت کرنا تے اے بھی اللہ دی رضا دے واسطے وے، میں خطابت کرنا وا تے اے بھی اللہ دی رضا دے واسطے وے، میں امامت کرنا وا تے اے بھی اللہ دی رضا دے واسطے وے، میں سخاوت کرنا تے اے بھی اللہ دی رضا دے واسطے وے. میں جو بھی نیکی دا کم پیا کرنا وا اللہ دی رضا دے واسطے کرنا وا، دنیا نو وکھان واسطے نہیں پیا کردا، دنیا وچ بلے بلے کران واسطے نہیں پیا کردا، اپنا جھنڈا اچا لان واسطے نہیں پیا کردا. کدے واسطے کرنا وا میرا اللہ راضی ہو جاوے، میرا خالق راضی ہو جاوے کہ اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دی سنت
جو بھی کام کرو اللہ تعالیٰ دی رضا دے واسطے کرو. تے سانو کی کرنا چاہیے؟ سانو بھی کوئی نیکی دا کام اگر اسی کریے تے سانو کی چاہیے؟ سانو یہ نہیں چاہیے کہ سارا گوانڈی راضی ہو جاوے، سارا فلانا رشتہ دار ہو جاوے، خوشی دے موقع ہوتے، غمی دے موقع ہوتے، فلانی برادری راضی ہو جاوے، فلانا خاندان راضی ہو جاوے. خوشی دا موقع ہوے یا غمی دا موقع ہوے، یہ جو بھی معاملات کیتے جاندے نے برادری نو، خاندان نو، رشتہ داراں نو، تعلقداراں نو راضی کرنے واسطے نہیں بلکہ اللہ تے اللہ دے رسول نو راضی کرنے واسطے کرنا چاہیے. تے اچھی نیت دا ثواب ملتا ہے. نیت ہوے اچھی تے پھر نیت دا بھی ثواب ملتا ہے تے عمل دا بھی ثواب ملتا ہے. حضرت بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ آپ کدھر جانے پے، رستہ تنگ سی، اگوں کتا نجاست نال بھریا ہویا آ رہا ہے. جناب امام بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ او جن نے ایک کنجری نو مسلے تے کھلار دیتا سی. ایک کنجری ایک فحشہ عورت نو مسلے تے کھلاریا، رکوع کرایا، سجدہ کرایا. جدو سجدے چ سر رکھیا تے اللہ دی بارگاہ دے وچ ہاتھ اٹھ پئے. یا پروردگار عالم، اے فحشہ عورت نو، اس کنجری عورت نو ایتھوں تک لے آنا میرا کام سی، اگے سنبھالنا تیرا کام ہے. جدو مسلے دے کھلوتی تے کنجری نیت کیتی تے کنجری قیام کیتا تے کنجری رکوع گئی تے کنجری قوما کیتا تے کنجری سجدے گئی تے کنجری رکعت پوری کیتی تے کنجری نماز پوری کیتی تے کنجری جدو سر سجدے وچوں اٹھیا، جدو نماز تو فارغ ہو گئی، مسلے تے کھلوتی تے کنجری کھلوتی سی، مسلے تو تھلے اتری تے زمانے دی ولیہ بن کے اتری سی. ایک ہی برکت کے گاہے ولی میں یہ تاثیر دیکھی، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتے ہزاروں کی تقدیر دیکھ. سبحان اللہ. بزرگوں بیٹھ جاؤ. او جناب بایزید بسطامی رحمت اللہ تعالی علیہ جب جا رہے سن تے رستہ سی تنگ، اگوں آ گیا کتا، انہوں لگا سی گند، انہوں لگی سی نجاست، وہ چکر نال بھریا ہویا آ رہا سی. آپ نے نہ کپڑے ٹنگ لے، اس طرح کر کے نہ کپڑے سمیٹنے شروع کر دیتے. مثال طور پہ جسوں رستے ننگی ہے نا، بارش پی ہو، چکڑ ہویا ہوئے نا تے کپڑے ٹنگ کے ننگی نکلے، چھٹے نہ پی جان. اسی نماز پڑھنی ہے، مسجد جانا میں، اللہ تعالیٰ کی بارگاہ حاضر ہونا میں. وہ اگوں کتا آیا گند نال بھریا ہویا. آپ نے اپنی عادت کے مطابق نہ کپڑے ٹنگنے شروع کر دیتے. کتنے پلیت کتا پاک کپڑیاں دے نال نہ لگ جاوے. آپ نے نماز پڑھنی تھی، آپ نے نماز پڑھانی سی. کتے نو اللہ تعالیٰ کی ذات نے زبان عطا فرما دیتی. کتا بول پیا، کتا بولیا اے بایزید، اے بسطامی، اے اللہ دے ولی، تسی اپنے کپڑے کیوں ٹنگے نے؟ تسی اپنے کپڑے کیوں سمیٹے نے؟ آپ نے فرمایا میں اس واسطے سمیٹے نے، میری نیت ایسی کہ میں پڑھنی سی نماز، تے نماز پڑھن دے واسطے میں اپنے کپڑے نو پلیدی کو بچایا ہوئے، نفاقی کو بچان دے واسطے میں کپڑے ٹنگے نے. کتا عرض کرتا ہے اگر تہاڈی اے نیت ہے تو پھر بالکل ٹھیک ہے، نماز پڑھنے واسطے کپڑے ٹنگے نے، نیت بالکل ٹھیک ہے. مسجد کے اندر جان واسطے کپڑے سمیٹے نے، تہاڈی نیت بالکل صحیح ہے، اچھی نیت ہے، تہاڈی سونی پیاری پکیزہ صاف ستھری نیت ہے. اگر تسی ایس نیت نال کپڑے ٹنگے ہوں گے کہ تسی انسان ہو تو میں حیوان ہوں، میں پلید ہوں،
کتا پلید، کتا حقیر مخلوق، کتا کہندا ہے اگر مینوں حقیر سمجھدے ہویا، اگر میری تحقیر کردے ہویا تسی کپڑے ٹنگے نے تے اے جسم کی تواڈے دل دے اوتے داغ لگ جانا سی، تواڈے دل دے اوتے حقارت دا داغ لگ جانا سی۔ اے دنیا دے کپڑے نے، دنیا دیاں 2-4 بالٹیاں دے نال 2-4 برتناں دے نال وی کپڑے دھپ جان تے صاف ہو جاندے نے۔ غرور و تکبر دا داغ اگر دل دے اوتے لگ جاوے او 7 سمندراں دے نال وی دھوتا جاوے تے دل پھر بھی صاف نہیں ہوندا۔ اگر تہاڈی یہ نیت نہ نماز پڑھن دی تے پھر بہتر ہے، تے جے مینوں حقیر سمجھ کے تسی کپڑے ٹنگے نے تے تہاڈے دل دے اوتے غرور تے تکبر دا داغ لگ جاوے گا، اور دل دے اوتے جڑا داغ لگ جاوے نا وہ 7 سمندراں نال بھی دھوو تے پھر بھی دل صاف تے پاک، بولو صاف تے پاک نہیں ہو سکتا۔ نیت اچھی ہونی چاہیے۔ حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ فرمانے نے جے رب ملدا نا تیرا تو تا ملدا ڈڈواں مکھیاں سلطان بہو رب اونا نو ملے دا تے نیتا جنا دیاں اکھیاں جنہ دیاں نیتاں بھڑیاں نے نمازاں پڑھن دے باوجود خدا انہاں نوں نہیں ملدا، جنہ دیاں نیتاں بھڑیاں نے روزے رکھن دے باوجود انہاں نوں خدا نہیں ملدا، جنہ دیاں نیتاں بھڑیاں نے سخاوتاں کرن دے باوجود انہاں نوں خدا نہیں ملدا، جنہ دیاں نیتاں بھڑیاں نے انہاں نوں سخاوتاں عبادتاں ریاضتاں تلاوتاں حج عمرے طواف رکوع و سجود قوما قیام تسبیحاں پھیرن دے باوجود بھی انہاں نوں خدا نہیں ملدا۔ کنہاں نوں؟ جنہاں دیاں نیتاں بھڑیاں نے تے جنہاں دیاں نیتاں چنگیاں نے، جنہاں دیاں نیتاں سچیاں نے، جنہاں دیاں نیتاں اچھیاں نے، او تھوڑا عمل بھی کردے نے خدا تعالی دی ذات بابرکات دا انہاں نوں قرب عطا ہو جاندا، انہاں نوں اللہ تعالی دا قرب مل جاندا ہے۔ نیت ہوے نا کام تے سارے ہو جاندے نے، دنیا دے کام بھی ہو جاندے نے، دین دے کام بھی ہو جاندے نے، تے جے بندہ ہر کام وچ نیت اچھی رکھے، سونی نیت رکھے، اچھی نیت رکھے، سچی نیت رکھے، نالے کام ہو جاوے گا تے نالے اللہ تعالیٰ انہوں نیت دا ثواب عطا فرما دے گا۔ حدیث پاک کہندا ہے کہ صحابی نے مسجد نبوی دی طرف اپنے مکان دی کھڑکی رکھی، مکان بناندے ہویا مسجد نبوی دی طرف اپنے مکان دی کھڑکی رکھی، الماری رکھی، کھڑکی رکھی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا بھئی ایسے تو کھڑکی کیوں رکھی ہے اس پاسے، دوجے پاسے نہیں رکھی، اس پاسے کیوں رکھی ہے؟ تو صحابی عرض کر دینا یا رسول اللہ میں نہ چلو کھڑکی رکھ لینے ہوا آوے کرے گی، بولو کیا کرے گی؟ ہوا آوے کرے گی، گرمیاں دے وچ بولتے چھڑو گرمیاں دے وچ ہوا آوے کرے گی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہوا تے تینوں آنی آنی سی، ہوا تے تینوں آنی آنی سی، اگر کھڑکی رکھ دے وقت تو اے نیت کر لیندا نا ایس مسجد نبوی دے ول میں کھڑکی اس واسطے رکھنا مینوں اذان دی آواز آوے کرے گی،
اگر تو اے نیت رکھدا، اگر نیت اے کردا کہ مینوں اذان دی آواز آوے کرے گی تے نالے تینوں ہوا آونی کرنی سی، نالے تینوں نیت دا ثواب مل جانا سی۔ لیکن نیت ہوے چنگی، دنیا دا کام ہوے یا دین دا کام ہوے، اپنا کام ہوے یا بیگانہ کام ہوے، ملک دی خدمت ہوے یا ملت دی خدمت ہوے، نیت ہوے چنگی نالے کام ہو جائے گا تے نالے او کام اللہ تعالی دی عبادت دے وچ شمار کیتا جائے گا۔ سلطان باہو رب یو نانو ملے دا تے نیتا جنا دیا اکھیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا مومن دی نیت مومن دے عمل نالوں بہتر ہے۔ حضور نے فرمایا مومن دی نیت مومن دے عمل دے نالوں بہتر ہے، کیونکہ نیت ہوندی ہے پہلے، عمل ہوندا ہے بعد، ارادہ ہوندا ہے پہلے، کام ہوندا ہے بعد وچ۔ تے جے ارادہ چنگا ہوے، نیت چنگی ہوے، نظریہ ٹھیک ہوے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کام بعد چ ہونا وے، اللہ تعالیٰ تینوں ثواب پہلے عطا فرما رہا۔ وجہ ہے کہ نیت تیری چنگی ہے، مومن دی نیت مومن دے عمل نالوں بہتر ہے، عمل دا ثواب تینوں اللہ تعالیٰ نے عطا فرمانا۔ او عمل دا ثواب کنا ملے گا؟ جس طرح دا عمل ہوے گا۔ نماز پڑھو گے کنا ثواب ہے، روزہ رکھ دیو کنا ثواب ہے، حج کر دیو کنا ثواب ہے، اور زکات دے دیو کنا ثواب ہے، والدین دی خدمت کر دیو کنا ثواب ہے، گوانڈیاں دے حق حقوق پورے کر دیو کنا ثواب ہے، والدین دی خدمت کر دیو کنا ثواب ہے، بیوی بچیاں تے شفقت کر دیو کنا ثواب ہے، محلے وچ کوئی چنگا کام ایک دوجے واسطے کر دیو کنا ثواب ہے۔ رستے دے وچ اگر روڑا پیا ہویا ہوے نا او بھی پاسے کر دتا جاوے کنا ثواب ہے، بہت زیادہ ثواب ہے، ڈھیرا ثواب ہے، پہاڑاں دے برابر ثواب ہے۔ تاکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا میری امت نو اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ایسیاں فضیلت ایسیاں خصوصیتاں عطا فرمائیاں نے، پہلیاں امتاں جنہ عمل کردیاں سن اونا ہی انہاں نوں ثواب ملدا سی، میری امت چھوٹا عمل کرے گی ثواب پہاڑاں دے برابر عطا کیتا جائے گا۔ چھوٹا عمل تھوڑا عمل کرے گی، چھوٹا عمل کرے گی میری امت، ثواب اینو پہاڑاں دے برابر دتا جائے گا۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مومن دی نیت مومن دے عمل نالوں بہتر ہے۔ اگر تسی چھوٹا عمل کر کے پہاڑاں دے برابر ثواب حاصل کرو گے تے اس نیک عمل دی نیت دا ثواب اللہ تعالیٰ تعالی پہاڑاں دے والوں میں زیادہ ثواب عطا فرما دے گا۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک میں ارشاد فرمایا جدوں بندہ نیکی دا کام کرن دی نیت کردا ہے، نیکی دا کام نیک عمل کرن دی نیت کردا ہے تے اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات فرماندی ہے جے عمل انہیں کیتا نہیں کسی مجبوری دی وجہ تو عمل انہیں ہجے کیتا نہیں، اللہ تعالیٰ فرماندا ہے فرشتیو اے نامہ اعمال وچ ثواب لکھ دو۔ نیت کیتی ہے ہجے عمل نہیں کیتا، عمل ہجے کسی مجبوری دی وجہ تو نہیں کیتا، نیت کر رہی ہے، اللہ فرماندا ہے فرشتیو کرامن کاتبین یا اللہ حکم ہوئے فرمایا اے دے نامہ اعمال وچ اس عمل دا ثواب لکھ دو۔ جدو بندہ کسی گناہ دی نیت کردا ہے، کسی غلطی دی نیت کردا ہے، کسی گناہ دی نیت کردا ہے اور گناہ کرن تو بعد اللہ فرماندا ہے فرشتیو ذرا ٹھہر جائے جے، ہجے ٹھہرو ہجے نہ لکھیا جے، یا اللہ کیوں؟ فرمایا ہو سکتا توبہ کر لے، گناہ یہ کو ہو گیا وے، غلطی یہ کو ہو گئی ہے پر یہ ہجے غلطی نہ کرے لکھیا جائے، ہجے کا گناہ نہ لکھیا جائے، تھوڑا جا ٹائم ٹھہر دو، تھوڑی جی مہلت دے دو، یا اللہ کیوں؟ فرمایا ہو سکتا توبہ کر لے۔
تے توبہ کرے گا تو پھر کیا ہوئے گا؟ او دا گناہ نہیں لکھیا جائے گا، او دا نیک عمل لکھیا جائے گا۔ اللہ تعالیٰ او دے گناہ نو دی نیکی وچ تبدیل کر دے گا۔ وجہ کی ہے؟ یہ ساریاں نعمتاں، یہ عزتاں، یہ پہاڑاں تو بھی زیادہ ثواب کیوں ادا کیتا جا رہا ہے؟ اس واسطے سلطان باہو فرماندے نے کہ سلطان باہو رب نو ملے دا نیتا جنا دیاں اکھیاں حدیث پاک جاندا ہے قیامت والے دن ترے بندیاں نو اللہ دی بارگاہ چ حاضر ہون دا حکم ہوے گا۔ پہلا ہوے گا عالم، دوجا ہوے گا سخی، تیجا ہوے گا شہید۔ عالم اور سخی اور شہید، یہ ترے بندے اللہ دی بارگاہ چ حاضر ہون گے۔ کادے واسطے؟ حساب و کتاب دے واسطے۔ اللہ فرمائے گا اے قاری، اے عالم، تو کی کرتا رہا دنیا کے اتنے؟ کیڑا عمل کرتا رہا دنیا کے اتنے؟ تینوں میں دنیا اتنے بھیجیا سی آخرت دی کمائی کرن دے واسطے، قبر دی کمائی کرن دے واسطے، حشر دی کمائی کرن دے واسطے۔ تے کی لے کے آیا میرے واسطے؟ کی کر کے آیا واپس؟ کی واپس کر کے آیا میں؟ اے ہمیشہ دی زندگی واسطے کی لے کے آیا ہے؟ اللہ جدو فرمائے گا نا تو او بندہ آکے گا یا اللہ میں تیرے دین دا علم سکھیا سی تے ہورناں نوں سکھایا سی، میں قرآن پڑھیا سی تے ہورناں نوں پڑھایا سی، میں حدیث پاک پڑھی سی تے ہورناں نوں پڑھائی سی، میں آپ بھی نماز پڑھی سی تے ہورناں نوں بھی پڑھائی سی۔ لوکی سارے میرے سامنے بیٹھے ہوندے سن، میں مصلی تے بیٹھا ہوندا سا، میں ممبر دے تے بیٹھا ہوندا سا، سارا محلہ میرے سامنے ہوندا سی، سارا پنڈ میرے سامنے بیٹھا ہوندا سی۔ میں لوکاں نوں اللہ دا قرآن سکھاندا سا، نبی دا فرمان سکھاندا سا، میں لوکاں نوں اللہ تبارک و تعالی دے قرآن دا درس دینا سا۔ یا پروردگار اعلی میں لوکاں نوں نماز پڑھن دا طریقہ سکھانا سا، میں روزہ رکھن دا طریقہ دسدا سا، میں حج کرن دا طریقہ دسدا سا، میں آپ بھی نیک عمل کیتا، میں آپ بھی دین دا علم سکھیا وے تے ہوراں نوں سکھاندا سا۔ حدیث پاک وچ اللہ تعالی دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ تواڈے وچوں بہتر ہوے جڑا اللہ دا قرآن سکھدا ہے تے ہوراں نوں سکھاندا ہے۔ وہ تواڈے وچوں بولو کی ہے؟ بہتر ہے۔ بولو تواڈے وچوں کی ہے؟ بہتر ہے تواڈے وچوں جڑا اللہ دا قرآن سکھدا ہے تے ہوراں نوں سکھاندا ہے، حدیث پاک سکھدا ہے تے ہوراں نوں سکھاندا ہے۔ بادشاہ نالوں بہتر ہے، وزیر نالوں بہتر ہے، ایم پی اے تے ایم ایل اے نالوں بہتر ہے، گورنر نالوں بہتر ہے، وزیر اعلیٰ نالوں بہتر ہے کون؟ جڑا اللہ دا قرآن سکھدا ہے تے ہوراں نوں سکھاندا ہے۔ وہ تواڈے وچوں بولو بولو تواڈے وچوں بہتر ہے، تواڈے وچوں اچھا ہے، افضل تے اعلیٰ ہے۔ ہن دوجی چیز سنو، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن آپی تے او بخشیا ہوئے گا۔ حضور فرماندے نے قیامت والے دن ایک عالم ربانی ایسے 70 گناہگاراں دی شفاعت کرے گا جنہاں دے اوتے جہنم واجب ہو چکی سی، جڑے جہنم دے مستحق ہو چکے سن، جنہاں نوں جہنم وچ جان دا فیصلہ سنا دتا گیا سی، ایسے 70 گناہگاراں دی شفاعت کرے گا کون؟ ایک عالم دین، ایک عالم با عمل 70 گناہگاراں نوں بخشوا کے جنت وچ داخل کرائے گا۔ تے کی گل اپنی بخشش نہیں ہوئے گی، لیکن وہ بخشیا ہوئے گا قیامت والے دن۔ تے اللہ فرماندا ہے اے عالم دین دس تو دنیا تے کی کردا رہا ہے؟
یا اللہ تیرے دین دی خدمت کردا رہا وا، یا اللہ تیرا دین سکھدا رہا وا تے ہورناں نوں سکھاندا رہا ہے۔ اللہ فرمائے گا عالم دین تو جھوٹ بول رہا ہے، تو کذب نہیں پیا کرنا ہے، یا اللہ میں سچ بولنا وا پیا۔ اللہ فرماندا ہے میں تے علینا ہو علیم بذات الصدور، میں تے دلاں دیاں گلاں جاننا وا، تو تے زبانی کہنا نا یا اللہ میں نہیں کرتا رہا، میں کہنا تو جھوٹ بولتا رہا میں، یا اللہ میں کس طرح جھوٹ بولنا وا۔ اللہ فرمائے گا تیری نیت کی سی، تیری نیت یہ سی کہ لوکی مینوں بہت وڈا عالم دین آکھن، بہت وڈا خطیب آکھن، بہت بڑا امام آکھن، تیری نیت یہ سی، لہذا تیری نیت دا نتیجہ میں تینوں دنیا تے دے دیتا ہوئے، ایسے تیرے واسطے کوئی حصہ نہیں۔ وما لہ فی الآخرۃ من خلاق، تیرا آخرت وچ کوئی حصہ نہیں، جڑی تو نیت کیتی سی وہ نیت دا ثواب، وہ نیت دا نتیجہ میں تینوں دنیا میں دے دیتا ہے، آخرت وچ تیرا واسطے کوئی جزا نہیں، تیرے واسطے کوئی نتیجہ نہیں، تیرے واسطے کوئی ثمرہ نہیں۔ چل جہنم دے وچ، فرشتے وہ گل چ پلا پاؤ گے، لے جان گے انہوں جہنم دے وچ۔ ہن دنیا تے کی کردا رہا؟ دین دی خدمت کردا رہا، لیکن وہ نیت چ فطور سی، وہ نیت چنگی نہیں سی۔ اللہ فرماندا ہے تیری نیت دا نتیجہ میں تینوں دنیا تے دے دیتا وے۔ لوکاں نے تینوں بڑا وڈا خطیب آکھیا وے، لوکاں نے تینوں خطیب پاکستان نہیں بلکہ تینوں خطیب عرب و عجم کہہ دیتا وے، تے تیری نیت یہ سی، وہ لوکاں نے تیری عزت کرنی سی، لوکاں نے تیری بلے بلے تے کرنی سی، لوکاں نے تینوں اپنے سر دے اوتے چکنا سی۔ جدوں تو کسے پروگرام دے جانا سے لوگوں نے تینوں اپنی آنکھوں تے بٹھانا سی، تیری خدمت ہونی سی، تیری عزت ہونی سی، تیرا استقبال ہونا سی، تیرے اتنے پھول جانے وہ سٹے جانے سن، بڑا بالہانہ عاشقانہ تیرا استقبال ہونا سی، لیکن تو جڑی نیت کر لی سی نا میں جاواں تے اوتھے آ بھی ہوے، میں جاواں تے اوتھے آ بھی ہوے، میں جاواں تے اوتھے آ بھی ہوے، مینوں بڑا پروٹوکول ملے، میری بڑی عزت ہوے۔ اللہ فرمائے گا تیری نیت دا نتیجہ تینوں دنیا تے مل گیا وے، ایسے تیرے واسطے کچھ بھی نہیں، چل جہنم دے وچ۔ سلطان باہو رب اونا نو ملے گا، نیتا جنا دیا اچھیاں دوجا بندہ آئے گا جڑا ہوئے گا سخی، اللہ فرمائے گا آ بھائی سخی آ، تو دنیا تے کی عمل کرتا رہا ہے؟ وہ بندہ عرض کرے گا یا اللہ میں تیری راہ بڑیاں سخاوتاں کرتا تھا، بڑیاں میں مسیتاں بنوائی نے، بڑے میں مدرسے بنوائے نے، بڑیاں بیوہ عورتوں کی میں خدمت کی ہے، بڑے یتیم بچے میں پالے نے، بڑے فقیروں میں دینا تھا، اور بہت بے سہارے جڑے معذور سن، نابینے ہتھاں پیروں تو معذور سن، میں انہاں دا مہینے دا وظیفہ لایا ہوا سی، لہذا میں بڑے یتیم بچے پالنے، بڑے معذوراں دی میں پرورش کرتا رہا وا، میں بڑے لوکاں دی روزی دا بندوبست کیتا سی، بڑی میں تیری راہ ثقافت کی تھی، بڑے میں ہسپتال بنوائے سن، اور بڑیاں میں ٹینکیاں لوائیاں سن، بڑیاں تھاواں دے اوتے میں فلانے کام دا انتظام کیتا سی، فلانے رستے بنائے سن، فلانیاں سڑکاں بنوائیاں سن، میں بڑیاں سخاوتاں کیتیاں نے۔ اللہ فرمائے گا جھوٹ بولنا پیا، یا اللہ میں تے سچ کہنا پیا۔ اللہ فرمائے گا میں تیری نیت نو جاننا وا، انی عالم مالا تعلمون، جو میں جاننا وہ تسی نہیں جانتے، جو میں جاننا وہ تسی نہیں جانتے، تیری نیت، تیرا ارادہ، تیرا نظریہ یہ سی کہ مینوں بڑا پروٹوکول ملے، لوکی میریاں کروڑوں دیا سخاوتاں دے چرچے کرن،
پوری دنیا میری سخاوت دیکھے، میڈیا جو ہوتے، کیبل جو ہوتے، ٹی وی جو ہوتے، پوری دنیا میری سخاوت دیکھے، میں چیک کٹ کے دے رہا ہوں کروڑا روپے کا، ارباں خرباں روپے کا میں چیک کٹ کے دے رہا ہوں، پوری دنیا نو وکھانا سا پیا جڑی تیری نیت سی وہ نیت تیری دنیا سے پوری ہو گئی ہے، لوکاں تینوں بڑا پروٹوکول دیتا ہوئے، تیری بڑی عزت ہوئی ہے، تیری سخاوت ہے، بڑے بڑے چرچے ہوئے، بلے بلے ہو رہی ہے، ہن تیرے واسطے دنیا آخرت سے کوئی حصہ نہیں، تو جو چاہنا ہے وہ تینوں دنیا سے مل گیا وے، چل سیدھا جہنم دے وچ۔ فرشتے وہ گل وچ پلا پان گے، اللہ دے حکم دے نال اونوں اتوں کھچن گے، سیدھا لے جان گے جہنم دے وچ۔ ہن سخاوت اگر اللہ دی رضا واسطے کیتی جاوے تے اس سخاوت دے صدقے بڑیاں بڑیاں مصیبتاں ٹل جاندیاں نے۔ حضور فرماندے نے الصدقہ تو رد البلا، صدقہ بلاواں نوں رد دیندا وے، بڑیاں بڑیاں ٹینشناں صدقہ ختم کر دیندا ہے، بڑیاں بڑیاں مصیبتاں نوں صدقہ ٹال دیندا وے، اور جڑا بندہ کسے دی روزی دا سبب بندا وے، اللہ تبارک و تعالی یہ خدمت خلق دے صدقے خدا تعالی وہ دی بخشش فرمان لے، حتیٰ کہ حدیث پاک جاندا ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ رفاع عامہ دے واسطے کسے دی خدمت کردا رہندا وے، کسے دی جنی دیر تک مدد کردا رہندا وے، خدا تعالی انی دیر تک وہ دی مدد کردا رہندا وے۔ چل جنم دے وچ کیوں تیری نیت ٹھیک نہیں سی، اگے آ جائے گا شہید آ جائے گا، اور تو دنیا سے کی کرتا رہا ہے؟ یا اللہ میری تمنا سی کہ میں تیرے راہ قربان ہوا، میں اپنی جان قربان کر دوا، اور حدیث پاک جاندا جدو شہید دے خون دا پہلا قطرہ زمین دے اوتے ڈگدا وے اسی ویلے اللہ تبارک و تعالی انہوں جنت وچ او دا محل وکھا دیندا۔ ایک دوجے نمبر تے خدا تعالی انہوں شہادت دے وقت اپنا دیدار کرا دیندا، او دے بخشے ہوندے وچ کوئی شک ہے، او دی مغفرت ہے، او دی بخشش وچ کوئی شک ہے نہیں، لیکن اللہ فرمائے گا کی کردا رہا ہے جی میری تمنا یہ سی میں تیری راہ قربان ہوا، حتیٰ کہ میری تمنا پوری ہو گئی، میں اپنی عزیز ترین جان یا اللہ تیری راہ قربان کر دیتی۔ اللہ فرمائے گا تو جھوٹ بولنا ہے، یا اللہ میں سچ بولنا، فرمائے گا تو جھوٹ بولنا ہے، کیوں؟ تیری نیت ایسی کہ لوکی مینو شہید آکھن، میرا نام زندہ رہے، اور تیرا نام تو زندہ رہنا ہی رہنا سی، تینوں لوگوں نے شہید کہنا سی، جدو میں تینوں قرآن پاک وچ شہید کہہ دیتا وے، جدو میں تینوں قرآن پاک وچ شہید کہتا وے، زندہ کہتا وے، پھر میرے بندیاں نے تینوں شہید کہنا ہی کہنا سی۔ جس وقت جنہیں بھی قرآن پاک پڑھنا سی انہیں پڑھنا سی وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، انہیں تینوں شہید کہنا سی، اپنی بولی وچ نہیں، انہیں قرآن کی بولی وچ تینوں شہید کہنا سی، لیکن تیری نیت ایسی لوگ مینوں شہید کہن، لوگوں نے تو کہنا ہی کہنا سی، اگر تیری نیت مینوں راضی کرن دی ہوندی نالے لوکاں تینوں شہید کہنا سی، نالے اللہ تعالیٰ فرماندا ہے میں تینوں جنت وچ داخل کر دینا سی، تے تیری جڑی نیت سی نا وہ ہو گئی ہے دنیا تے پوری۔ ہن بھاویں تو اپنی جان میری راہ قربان کر کے آیا میں، اپنے بیوی بچے چھڑ کے آیا میں، اپنا والدین چھڑ کے آیا میں، اپنے بہنا بھرا چھڑ کے آیا میں، اپنے دھیاں پتر چھڑ کے آیا میں، لیکن پھر بھی تو جہنم وچ جائے گا، کیوں؟ تیری نیت چنگی نہیں سی، تیری نیت وچ فتور سی۔ سلطان باہو رب اونا نو ملے دا نیتا جنا دیا اچھیاں نتیجہ کی نکلیا؟ اچھی نیت اچھی مراد، پیڑی نیت بولو بولو، اور پیڑی نیت پیڑی مراد، اچھی نیت اچھی مراد، کام کرو دین دا، کام کرو دنیا دا، کام کرو ملک دا، کام کرو ملت دا، تہاڈی نیت وچ فتور نہیں ہونا چاہیے، تہاڈی نیت کی ہونی چاہیے اللہ تے اللہ دے رسول نو راضی کیتا جائے۔ حدیث پاک چاہتا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بندہ رات دے ادھے ویلے، رات دے ادھے
ادھی رات اگے سی ادھی رات پچھی، ادھی رات نو اٹھیا، رات دا نیرا، چند جڑا او غروب ہو چکیا سی، ہر پاسے نہیں رہنا سی، آندا سی میں صدقہ دینا وے اللہ دی راہ وچ، سجے نال دوا تے کھبے نو پتہ نہ چلے۔ ادھی رات نو اٹھیا، رات دے نیرے وچ اوڑے پھڑیا صدقہ، اگوں اونوں نظر آ گیا، آن والا اگوں کو نظر آ گیا، اونے اونوں پھڑاتا، ایلا وی پھڑ، اونے پھڑ لیا، انہیں بڑھاتا، انہیں پھڑ لیا میرے، نہ انہیں اینوں ویکھیا تے نہ انہیں اونوں ویکھیا، نہ انہیں اونوں پہچانیا، نہ دین والے نے لین والے نے پہچانیا، نہ لین والے نے دین والے نے پہچانیا۔ دونوں منہ نیرے اٹھے، یہ کسی اور کام واسطے جا رہا سی، وہ کسی اور کام واسطے جا رہا، لیکن ایک دی نیت سی چنگی، ایک بھڑی نیت نال جا رہا سی، ایک چنگی نیت نال جا رہا سی۔ یہ کہندا کہ میں صدقہ دینا بھی رات دے نیرے وچ، لین والے نوں بھی پتہ نہ چلے کہ مینوں کنے دتا ہوئے، لین والے نوں بھی پتہ نہ چلے کہ مینوں صدقہ کنے دتا ہوئے، اے کھبا ہاتھ درکنار لین والے نوں بھی پتہ نہ چلے مینوں کنے دتا ہوئے۔ انہیں لیا پھڑ، صبح جس وقت ہوئی رولا پی گیا، رات نو ایک بندے نے صدقہ ایک زانیہ عورت نو دے دیتا ہوئے، ایک فحشہ عورت نو صدقہ دیتا ہوئے۔ وہ فحشہ عورت کسے یار دے کول جا رہی سی، کسے دوست کول جا رہی سی، غلط کارے دے واسطے، انہوں صدقہ دیتا کیا ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پوچھا کون ہے جنہیں صدقہ رات نو ایک فحشہ عورت نو دیتا ہوئے؟ وہ صحابی حضور دی بارگاہ چ حاضر ہوئے، عرض کی یا رسول اللہ میری نیت یہ سی کہ لین والے نو بھی پتہ نہ چلے، میری نیت یہ سی کہ لین والے نو بھی پتہ نہ چلے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیرے صدقہ دین دی وجہ تو او زنا تو بچ گئی ہے، او غلط کاری تو بچ گئی ہے، جے تو صدقہ نہ دیندا تے او لین واسطے او اپنا او مطلب سی میں جاواں گی غلط کاری کراواں گی مینوں پیسے ملن گے، وہ تے کمائی کرنے واسطے جا رہی سی، وہ تے کمائی کرنے واسطے جا رہی سی، جڑا مقصد او دا اوتھے جا کے پورا ہویا سی او مقصد او دا راہ وچ پورا ہو گیا ہے۔ تے تیرے صدقہ دین دی برکت نال خدا تعالی دی ذات نے انہوں غلط کاری تو بچا لیا۔ وہ کہندا ہے میں تے ایک فحشہ عورت نو دیتا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تینوں پریشان ہونے کی ضرورت نہیں، تینوں ٹینشن لینے کی ضرورت نہیں کہ میرا صدقہ کدھر گیا ہوئے۔ حضور فرماندے نے تیرا صدقہ اللہ دی بارگاہ چ قبول ہو گیا ہوئے، تیری نیت لگی چنگی سی، تیری نیت ایک فحشہ عورت نو دین دی تے نہیں سی نا، تیری نیت اچھی سی پاویں انہوں مل گیا ہوئے، لیکن خدا تعالیٰ نے تینوں تیری نیت کا ثواب دے دیتا ہوئے تے انہوں غلط کاری تو بچا لیا ہوئے۔ دوسری رات ہوئی، پھر بندہ اٹھیا، ہن میں پھر صدقہ دینا وا، پھر کسی کو پتہ نہ چلے، پھر رات دے ویلے اٹھیا، ادھی رات دا ویلا سی، ادھی رات اگے تے ادھی پیچھے، انہیں کچھ پیسے پھڑے، درہم و دینار پھڑے، منہ نیرے انہیں ایک آن والے نو دیتے، لین والے نے دین والے نو نہ ویکھیا، دین والے نے لین والے نو نہ ویکھیا۔ صبح ہوئی تے رولا پیا گیا، رات نو ایک بندے ایک چور نو صدقہ دے دیتا ہوئے، ایک چور نو ایک ڈاکو نو صدقہ دے دیتا ہوئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے بلایا، اسے ابھی حاضر ہو گئے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیری نیت کی سی؟ حضور میری نیت یہ سی کہ لین والے نو بھی پتہ نہ چلے، لین والے نو بھی پتہ نہ چلے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تیری اس نیت کی وجہ تو اللہ پاک نے چور نو چوری کو بچا لیا ہوئے، کیونکہ وہ چور جا رہا سی چوری کرن دے واسطے، وہ مطلب یہ سی میں کراں گا چوری، مینوں ملے گا مال، تے پھر کی ہوئے گا میری ہو جائے گی عید، میں کراں گا موجہ۔ حضور فرماندے نے جڑا مقصد اودا چوری کر کے پورا ہونا سی، اودا مقصد راہ وچ ہی پورا ہو گیا ہوئے، تے تیرے صدقہ دین دی وجہ تو تیری اس نیت دی وجہ تو اللہ تبارک و تعالی نے انہوں چور نو چوری کو بچا لیا۔ اگوں جتنا مرضی جاوے، پاویں چور نو ملے،
ਭਾਵੇਂ ਡਾਕੂ ਨੂੰ ਮਿਲੇ, ਭਾਵੇਂ ਜ਼ਾਨੀਆਂ ਨੂੰ ਮਿਲੇ, ਭਾਵੇਂ ਬਦਕਾਰ ਨੂੰ ਮਿਲੇ, ਜਿੰਨੂੰ ਮੰਦੀ ਮਿਲਦਾ ਵੇ, ਜਿੱਥੇ ਮੰਦੀ ਇਸਤੇਮਾਲ ਹੁੰਦਾ ਵੇ, وہ تیری نیت یہ وے نا میرا اللہ راضی ہو جاوے تے اللہ تعالیٰ دا رسول راضی ہو جاوے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.